اللهم صل على سيدنا و مولانا محمد وعلى آل سيدنا و مولانا محمد وبارك وسلم. اللهم انا على ذکرک و شکرک و حسن عبادتک. رب العالمین نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے فعل سارے گناہ معاف فرما. کل کے کائنات اپنی اطاعت دی توفیق عطا فرما، اپنی خوشنودی عطا فرما. نبی رحمت علیہ الصلوۃ والسلام دی اتباع نصیب فرما. آپ دے دیدار انور تو پہرا بر فرما. فرمائن شیشین دی حاضری دی توفیق عطا فرما. صراط مستقیم تے مالک کائنات کاملین دے دامن کرم نال وابستگی عطا فرما. زندگی شریعت مطالعہ دے مطابق گزارنے دی توفیق عطا فرما. مالک کائنات جنہاں بچیاں قرآن پاک حفظ کیتا، نبی رحمت علیہ الصلوۃ والسلام دے فعل قرآن پاک کی رحمتوں اور برکتوں میں عطا فرما. مالک کائنات انہاں نوں زندگیاں قرآن پاک دی تعلیمات تے عمل کردے ہوئے گزارنے دی توفیق عطا فرما. مالک کائنات انہاں تمام لوگاں نوں جنہاں اس کار خیر اقدامی علمی قدمے سکنے جویں بھی حصہ لیا سب نوں جزائے خیر عطا فرما. بالخصوص رب العالمین قاری شفیق الرحمان فریدی صاحب کی کافشاں نوں قبول و منظور فرما. رب العالمین انہاں دی ام تک محنت دن رات دی رب العالمین کی دو جہد دی انہاں نوں بہتر جزا عطا فرما. خالق کائنات انہاں دی منصوبیاں چ انہاں نوں کامیابی عطا فرما. رب العالمین انہاں دی کافشاں دی انہاں نوں تعبیر عطا فرما. اور نبی رحمت علیہ الصلوۃ والسلام دے خیر مخلوق خدا نوں انہاں تو مستفید فرما. انہاں دے پیر و مرشد جناب خواجہ غلام قطب الدین صاحب نوں شفائے کاملہ عاجلہ عطا فرما. انہاں دا سایہ رب العالمین مریدین متقدین متوسلین تے دراز فرما. نبی رحمت علیہ الصلوۃ والسلام دے خیر اس جامعہ چ پڑھن والے تمام طالب علماں دی حفاظت فرما. انہاں نوں صحت و تندرستی عطا فرما. خالق کائنات انہاں دے سینیاں نوں روشن اور منور فرما. دوست احباب جتھوں جتھوں بھی رب العالمین اس محفل وچ شامل ہوئے ہر قدم دے بدلے انہاں نوں جزائے خیر عطا فرما. رب اغفر وارحم وانت خیر الراحمین. صلی اللہ تعالی علی حبیبہ سیدنا محمد علیہ السلام.